حضرات محترم اللہ پاک نے اپنی ولیہ دی کرامت نو بیان کیتا ہے. سیدہ مریم دی جان نو خطرہ ہے، اللہ نے کرامت ظاہر کر دیتی، قدرت دا اظہار فرما دیتا ہے، بے موسمی پھل پہنچا کر کے مریم دی جان نو بچا لیا ہے. حضرات محترم جدو بھی اللہ دے ولی دی جان نو خطرہ ہوئے اللہ کرامت نو ظاہر کر دیندہ ہے. اور ایک گلے بھی یاد رکھیا جے، کرامت اللہ دے ولی دے اختیار وچ ہوندی، اللہ دے ولی نو کوئی پتہ نہیں ہوندہ میرے ہتھوں کرامت ظاہر ہونا لیے. بلکہ سید جنید بغدادی رحمہ اللہ فرماندے نے، لوگو جیڑا بندہ کہے نا اے مینو ویکھو میں دریا تے تیردا ماں تے میرے پیر بھی گلے نہیں ہوندے، سمجھ لو کہ بندہ جادوگر جے، اللہ دا ولی نہیں جے. جیڑا ہوا اندر اڑے پراں تو بغیر انہوں سمجھ لو کہ اے جادوگر جے، اے اللہ دا ولی نہیں جے. حضرات محترم اللہ دے ولی نو کوئی پتہ نہیں ہوندہ کرامت کیویں ظاہر ہوئے گی، کیویں اللہ پاک میری جان بچائے گا، کیویں میری عزت بچے گی. نبیاں نو اے نہیں پتہ ہوندہ اللہ کیویں قدرت تے رحمت فرمائے گا. سیدنا موسیٰ نبی نو پڑھو، موسیٰ علیہ السلام دریا دے کنارے تے کھڑے نے، قوم نہ لے، قوم کی آندی ہے اے جناب موسیٰ نبی انا لمدرکون، ہن تے پا لے گیاں، ہن تے ہلاک کر دیتے جاواں گے، ہن تے تباہ کر دیتے جاواں گے، فرعون دیاں فوجاں چڑھ گئیاں نے. جناب موسیٰ نبی جواب اندر کی فرماندے نے، کلا ان معی ربی سیہدین، اے ہرگز نہیں ہو سکدا. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے. درود و سلام امام کائنات امام الہدا امام اعظم
پوری امت دے قائد اعظم میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ تعالیٰ نے جتنیاں بھی مخلوقات نو پیدا کیتا ہے دو مخلوقات ایسیاں نے جنہاں نو اللہ پاک نے اپنے ہاتھ دے نال پیدا فرمایا ہے۔ سنن 12 نمبر حدیث ہے، نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ تعالیٰ نے انسان نو اور جنت نو اپنے ہاتھ دے نال پیدا کیتا ہے۔ جنت نو بھی ہاتھ نال اس واسطے پیدا کیتا ہے کہ ادھے اندر انسان رہے گا۔ یہ اللہ دا انسان دے نال ایک پیار دا انداز ہے۔ باقی ساری مخلوقات نو کن کہہ کر کے پیدا کیتا ہے، انسان نو اپنے رحمت دے ہتھاں دے نال پیدا فرمایا ہے۔ انسان نو پیدا کرن تو بعد اللہ نے انسان نو زمین تے اتارے، انسان دا اصل مسکن اصل ٹھکانہ جنت ہے، زمین ایک عارضی ٹھکانہ ہے۔ اس عارضی ٹھکانے تو بعد انسان اتھوں روانہ ہو جاتا ہے، اسی لیے کوئی انسان اس جہان تے ہمیشہ نہیں رہندا۔ عمر جتنی مرضی بڑی ہو جائے، تجربہ جتنا مرضی زیادہ ہو جائے، دولت جتنی مرضی آ جائے، طاقت قوت جتنی مرضی ہوئے، کوئی انسان اتھے ہمیشہ نہیں رہندا، کیونکہ یہ ٹھکانہ نہیں انسان دا، یہ مسکن نہیں انسان دا، اصل مسکن جنت ہے۔ دنیا تے عارضی ٹھکانہ ہے، چند دن دا بسیرا ہے، لیکن انسان نو جو حکم دیتا ہے اس زمین تے رہ کر کے بھی اللہ دی فرما برداری کرے، عارضی ٹھکانے اندر بھی اپنی آخرت دی تیاری کرے۔ اللہ اس بندے نال محبت کردا ہے، پیار کردا ہے، اس نو اپنے قریب کردا ہے جڑا اللہ دی تابعداری کردا ہے۔ حضرات محترم، اللہ دی محبت، اللہ دا پیار انسانیت دے نال جدو انساناں نو اللہ نے پیدا کیتا ہے، سب تو پہلے بنایا اپنے ہاتھ دے نال، خلقت بیدی، رحمت دے ہتھاں نال انسان نو پیدا کیتا ہے۔ آدم علیہ السلام دی پیٹھ دے وچوں ساریاں روحاں نکال کر کے انہاں جو جڑے لوگ نبی بننے سن، جتنے دل اللہ نو پسند آئے، انہاں تے اللہ نے نبوت دی مور لگا دیتی، انہاں نو نبی بنا دیتا ہے۔ گویا کہ نبی بننا بھی اللہ دی محبت دی دلیل ہے۔ جس شخص نو اللہ نبی بنا دے، جو شخص درجہ نبوت تے چلا جائے، گویا کہ اللہ اس بندے نال راضی ہے، اللہ اس بندے نال پیار کردا ہے، دے نال محبت کردا ہے، اس نو اپنا نبی بنا دیتا ہے۔ یہ پہلا درجہ اللہ دے پیار دا ہے۔ دوسرا درجہ اللہ دے پیار دا، اللہ دی محبت دا، کہ فرمایا ثم نظر الی قلوب العباد، پھر دوسری مرتبہ اللہ نے انساناں دے دلاں نو جھانکیا ہے۔ جڑے دل دوسری مرتبہ اللہ پاک نو پیارے لگے، پسند آئے، محبوب لگے،
انہاں دلاں تے اللہ پاک نے صحابیت دی مہر لگا دیتی ہے۔ گویا کہ صحابی بن جانا یہ کوئی عام کمال نہیں ہے، یہ کوئی چھوٹی موٹی عظمت نہیں ہے کہ بندہ صحابی بن جائے۔ یہ بھی اللہ دی رضا، اللہ دی محبت، اللہ دے پیار دی دلیل ہے کہ اللہ جنوں چاہے صحابی بنا دے۔ جڑا دل اللہ نو پسند آیا اس دل تے اللہ نے صحابیت دی مہر لگائی۔ ہر بندہ صحابی بھی نہیں بن سکیا۔ نبی علیہ السلام دے زمانے اندر جنہاں آپ نو پتھر مارے نو کون سن؟ کافر سن تے انسان سن، ہے سن تے انسان ہی نا، محمد مصطفیٰ دے زمانے چ سن صلی اللہ علیہ وسلم، لیکن آپ دے مخالف سن۔ وجہ اللہ نے انہاں دے دلاں تے صحابیت دی مہر لگائی نہیں۔ جنہاں دے دلاں تے صحابیت دی مہر لگائی ہے وہ مخالف ہو کر کے بھی محبوب دے ساتھی بن گئے۔ بلکہ حیران ہوو گے تسی کہ ایک مکے اندر بندہ رہندا سی، او دا نام سی ابو جہل۔ کی نام سی؟ ابو جہل۔ یہ نبی علیہ السلام دا دشمن سی۔ آج تک کوئی بندہ اپنے بیٹے دا نام ابو جہل دے نام تے نہیں رکھدا۔ وجہ محبوب دا دشمن ہے تے ساڈا بھی دشمن ہے۔ محبوب نال اینو پیار نہیں تے سانو بھی اے دے نال پیار نہیں۔ ابو جہل دا گھر اے تواڈے مسجد دے ممبر تو لے کے جویں تواڈی مسجد دا دروازہ ہے نا، بیت اللہ دے اتنا قریب اس دا گھر سی ابو جہل دا، بالکل قریب۔ بیت اللہ دی دیکھ بھال بھی کردا سی، بیت اللہ دا خیال بھی کردا سی، بیت اللہ دی صفائی بھی کردا سی، حاجیاں نوں ستو بھی پلاندا سی، لیکن پیغمبر دا صحابی نہیں بن سکیا۔ وجہ صحابی وہ بندا ہے جہدے دل تے اللہ مہر لگاندا ہے، جنوں اللہ پسند کردا ہے۔ ہر بندہ صحابی نہیں بندا۔ اور دوسری طرف غور کرو، سیدنا سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ فارس دے علاقے تو چلے نے، وکدے وکاندے غلام بنے نے، دھکے کھا کے ٹھڈے کھا کے تکلیفاں برداشت کر کے پیغمبر دے صحابی بن گئے۔ اور ابو جہل مکے اندر رہ کے صحابی نہیں بنیا۔ صحابی وہ بنتا ہے جہدے نال اللہ پیار کرتا ہے، صحابی وہ بنتا ہے جہدے نال اللہ محبت کرتا ہے، صحابی وہ بنتا ہے جنہوں اللہ پسند کرتا ہے۔ ہر بندہ نہیں صحابی بن سکتا۔ یہ دوسرا درجہ اللہ دی محبت ہے۔ پہلا درجہ کی ہے نبوت، جس نال اللہ پیار کرے، جنہوں جہدے اللہ راضی ہو جائے، جس نال اللہ محبت کرے۔ ایک ہے اسی اللہ نال محبت کریے، ایک ہے کہ اللہ ساڈے نال محبت کرے، ایک ہے کہ انسان اللہ نال پیار کرے، ایک ہے کہ اللہ انسان نال پیار کرے۔ اللہ دے پیار دی پہلی دلیل، پہلا درجہ نبوت ہے۔ جس تے اللہ راضی ہوندا ہے انہوں نبی بنا دیندا ہے، جس تے اللہ راضی ہوندا ہے انہوں اپنا رسول بنا لیندا ہے۔ دوسرا درجہ اللہ دی محبت اور پیار دا کہ اللہ جس تے راضی ہوندا ہے انہوں صحابی بنا دیندا ہے، پیغمبر دا صحابی بن جاندا ہے۔ حضرات محترم، تیسرا درجہ جناب اللہ دے پیار دا، اللہ دی محبت دا۔ یہ جڑے دو درجے نے نا، یہ مکمل ہو چکے نے۔ آج تک انہاں درجیاں تے کوئی بندہ اج تو بعد نہیں جا سکدا۔ پیغمبر دی ذات آن تو بعد، صحابہ تو بعد کوئی بندہ اس درجے تے جا نہیں سکدا، کیونکہ نبوت کا درجہ بھی مکمل ہو گیا ہے تے صحابیت کا درجہ بھی مکمل ہو گیا ہے۔ ہن قیامت تک رب دی زمین تے نواں نبی آنا کوئی نہیں آنا۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ حضرات محترم، جدو نواں نبی کوئی نہیں آئے گا تو کوئی شخص صحابی بھی بن سکتا نہیں بن سکتا۔ یہ دو درجے مکمل ہو چکے نے۔ حضرات محترم، اس تو آگے بڑھیے۔ تیسرا درجہ اللہ دی محبت دا، تیسرا درجہ اللہ دے پیار دا، تیسرا درجہ اللہ دی رضا دا، تیسرا درجہ اللہ دے قرب دا، وہ ہے ولایت، کہ بندہ اللہ دا ولی بن جائے، بندہ اللہ دا
ولی بن جائے، اللہ دا دوست بن جائے، اللہ دا پیارا بن جائے، بندے دی ایک ایک ادا اللہ دی رضا ہونی چاہیے۔ حضرات محترم، ایک ایک ادا تے اللہ راضی ہو جائے، بندہ اللہ دا محبوب بن جائے، اللہ دا ولی بن جائے۔ یہ جڑا تیسرا درجہ ہے نا، یہ اوپن درجہ ہے، یہ قیامت تک جاری رہے گا۔ لوگ پیدا ہوندے رہن گے، اللہ دے ولی بڑھتے رہن گے، لوگ قیامت تک آندے رہن گے، اس درجے تے فائز ہوندے رہن گے۔ یہ درجہ اللہ نے قیامت تک اوپن رکھ دیتا ہے۔ اس درجے اندر میں بھی جا سکنا، اس درجے اندر تسی بھی جا سکتے ہو، اس درجے اندر مرد بھی جا سکتے نے، اس درجے اندر عورتاں بھی جا سکدیاں نے۔ اس درجے تے فائز ہون واسطے ہر بندہ کوشش کر سکتا ہے، ہر بندے نو ٹرائی دا موقع دیتا گیا ہے، ہر بندے نو جناب اللہ نے مہلت عطا کر دیتی تے وقت عطا کر دیتا ہے۔ حضرات محترم، جڑا تیسرا درجہ نا ولایت، یہ قیامت تک جاری رہے گا۔ اللہ دے ولی پیدا ہوندے رہن گے، قیامت تک اللہ دے ولی پیدا ہوندے رہن گے، قیامت تک اولیاء الرحمن دی شان نو اللہ پاک نے اپنی پاک کلام قرآن پاک اندر بیان کیتا ہے۔ اور ایک گل اور یاد رکھیا جی، نبوت دی شان بھی اللہ نے قرآن چ بیان کیتی ہے، صحابیت دی شان بھی اللہ نے قرآن چ بیان کیتی ہے، اور ولایت دی شان بھی اللہ نے قرآن چ بیان کیتی ہے۔ یہ تینوں درجے اللہ دے قرب دے نے نا، یہ تینوں درجے اللہ دی محبت دے نے، یہ تینوں درجے اللہ پاک دے پیار دے نے، یہ تینوں درجے اللہ رب العزت دے محبت دے درجے نے۔ ان تینوں درجیاں دا ذکر اللہ پاک نے اپنی پاک کلام قرآن پاک اچ کیتا ہے۔ نبوت دا ذکر بھی قرآن اچ ہے، نبیوں دی شان دا ذکر بھی قرآن اچ ہے، انبیاء دی عظمت دا ذکر بھی قرآن اچ ہے، صحابیت دی شان دا ذکر بھی قرآن اچ ہے، صحابیت دے مقام دا ذکر بھی قرآن پاک اندر ہے، اور ولایت دی شان دا ذکر بھی اللہ نے قرآن اچ کیتا ہے۔ ولایت دی عظمت نو بھی اللہ نے اپنی پاک کلام قرآن پاک وچ بیان کیتا ہے۔ اور تسی حیران ہو جاؤ گے، اللہ پاک نے ولایت نو پتہ ہے کس انداز وچ بیان کیتا ہے؟ الفاظ پھیر پھیر کر کے، القاب پھیر پھیر کر کے، اللہ پاک نے انداز بدل بدل کے اپنے ولیاں دی شان نو پاک کلام قرآن پاک وچ بیان کیتا ہے۔ ذرا قرآن پاک دے اگر تسی انداز تے غور کرو نا، کتے قرآن جڑا ہے نا وہ اولیاء الرحمن آندا ہے، کتے قرآن اولئک هم المؤمنون حقا آندا ہے، کتے قرآن جناب اولیاء الرحمن آندا ہے، کتے عباد الرحمن آندا ہے، کتے اولیاء اللہ دے الفاظ آندے نے۔ یہ الفاظ پھیر پھیر کر کے اللہ نے اس درجے دی عظمت نو بیان کیتا ہے۔ آئیے میں آج دے خطبہ جمعہ دے اندر اللہ دے ولیاں دی پہچان کرانا چاہنا، اولیاء دی شان و عظمت دا ذکر کرنا چاہنا، نال نال مغالطہ بھی دور کرنا چاہنا، کیونکہ ساڈے بارے مشہور ہے نا کہ اہل حدیث ولایت نو مندے ہی کوئی نہیں، انہاں چ ولی ہے ہی کوئی نہیں۔ کوئی آندا ہے کہ اے ولایت دے قائل ہی کوئی نہیں، کوئی آندا ہے کہ اے اللہ دے ولیاں دی شان و عظمت دا ذکر ہی نہیں کردے۔ میں مغالطے بھی دور کرنا چاہنا اور ایک تواڈے سامنے پیغام بھی رکھنا چاہنا۔ ذرا غور کیجئے قرآن دے الفاظ تے، اللہ پاک نے اپنے ولیاں دی شان دا ذکر پتہ کتھوں شروع کیتا ہے؟ ذرا قرآن دے انداز تے غور کرنا۔ اللہ فرماندے نے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون۔ اس سپیکر تو تھوڑا جا گلا چھوڑو جی، دبے ہویا گلا میرے مزاج کے مطابق نہیں ہے، انہوں تھوڑا جا کھولو۔ توجہ فرمانا، غور کرنا۔ اللہ دا قرآن ولیاں دی عظمت نو کس انداز وچ بیان کردا ہے۔ اللہ فرماندے نے الا ان اولیاء اللہ، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون۔ فرمایا خبردار جڑے اللہ دے ولی نے، خبردار جڑے اللہ دے ولی نے، خبردار جڑے اللہ دے پیارے نے، خبردار جڑے اللہ دے محبوب نے۔ الا ان اولیاء اللہ، جڑے اللہ دے پیارے نے، اللہ دے ولی نے، اللہ دے دوست نے۔ فرمایا لا خوف علیہم ولا هم يحزنون، انہاں تے کوئی خوف نہیں ہوئے گا قیامت والے دن، انہاں تے کوئی غم نہیں ہوئے گا قیامت والے دن۔ یہ اللہ پاک اپنے ولیاں دی عظمت نو بیان فرما رہے نے۔ یہ اولیاء الرحمن دی عظمت تے شان دا ذکر
کرے اور پورا قرآن پڑھ جائیے جتھے بھی اللہ پاک نے ولایت دی عظمت نو بیان کیتا ہے، اولیاء دی عظمت نو بیان کیتا ہے، عباد الرحمن دی عظمت نو بیان کیتا ہے، اولیاء الرحمن دی عظمت نو بیان کیتا ہے، پورا قرآن پڑھ جائیے جتھے بھی ولیاں دی شان دا ذکر ہوئے گا نال اللہ ولیاں دے ایمان دا ذکر کرے گا، نال اللہ ولیاں دے اعمال دا ذکر فرمان گے، نال اللہ پاک ولیاں دی عبادات دا ذکر کرن گے، ولیاں دی صفات دا ذکر فرمان گے۔ پہلے حصے اندر اللہ پاک نے ولایت دی عظمت نو بیان کیتا ہے، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ اگے اللہ پاک نے ولایت دے ایمان دا ذکر کیتا ہے، اللہ دے ولی ہوندے کون نے؟ اللہ فرماندے نے الذین آمنوا الذین آمنوا وکانوا یتقون، او لوگ اللہ دے ولی نے جڑے ایمان لے کے آن والے، جڑے ایماندار نے، او اللہ دے ولی نے۔ بے ایمان اللہ دا ولی ہو سکدا؟ بے ایمان بندہ اللہ دا ولی نہیں ہو سکدا، بے نماز بندہ اللہ دا ولی نہیں ہو سکدا، بے روزہ بندہ اللہ دا ولی نہیں ہو سکدا، حضرات محترم بے حیا بندہ اللہ دا ولی نہیں ہو سکدا، بے ایمان بندہ اللہ دا ولی نہیں۔ اللہ دے ولی کون نے؟ الذین آمنوا الذین آمنوا وکانوا یتقون، جڑے ایماندار نے وہ اللہ دے ولی نے، جڑے تقوی اختیار کر دے نے وہ اللہ دے ولی نے۔ اللہ پاک نے اپنے ولیاں دی شان قرآن پاک اندر بیان فرمائی ہے۔ قرآن دا ایک اور مقام سننا، اللہ فرماتے نے اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الى النور۔ اللہ فرماتے نے اولیاء الرحمن کون نے؟ اولیاء اللہ کون نے؟ اللہ کنہ دا دوست ہے، اللہ کنہ نال پیار کردا ہے۔ اللہ ولی الذین آمنوا، اللہ انہاں لوگاں نال پیار کردا ہے جڑے ایمان لے کے آن والے نے، جڑے ایماندار نے انہاں نال اللہ پیار کردا ہے، جڑے ایماندار نے انہاں نال اللہ محبت کردا ہے۔ اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الى النور، جڑے لوگاں نو اندھیریاں چوں نکال کر کے نور دی طرف لے کر کے آندے نے، جڑے لوگاں نو اندھیریاں چوں نکال کر کے روشنی دی طرف لے کر کے آندے نے، جڑے لوگاں نو بے دینی دے اندھیرے چوں نکال دے نے، دین دی روشنی اندر لے کے آندے نے، جڑے لوگاں نو بے حیائی دے اندھیرے چوں نکال دے نے، حیا دے نور دی طرف لے کے آندے نے، جڑے لوگاں نو بدعات دے اندھیریاں چوں نکال دے نے، سنت دے نور دی طرف لے کے آندے نے، جڑے لوگاں نو جناب گمراہیاں چوں نکال دے نے، اندھیریاں چوں نکال دے نے، نور اور روشنی قرآن اور حدیث دی طرف لے کے آندے نے۔ فرمایا اللہ پاک انہاں لوگاں دا دوست ہے، انہاں لوگاں دا ولی ہے، انہاں لوگاں نو اللہ پاک پیار کردا ہے، پسند کردا ہے، انہاں نال محبت کردا ہے، جڑے لوگ لوگاں نو اندھیریاں چوں نکال دے نے۔ اولیاء دا کم کی ہے، اولیاء دی عادات کی نے، اولیاء دی صفات کی نے، اولیاء لوگاں نو اندھیریاں چوں نکال دے نے، روشنیاں دی طرف لے کر کے آندے نے۔ اگے اللہ فرماندے نے والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات۔ فرمایا او لوگ جڑے منکر نے، جڑے منکر نے، جڑے ایمان دے منکر نے، او لوگوں جڑے قرآن دے منکر نے، جڑے نماز دے منکر نے، جڑے حیا دے منکر نے، جڑے عزت دے منکر نے، جڑے اسلام دے منکر نے، جڑے صحابہ دے منکر نے، جو ابو بکر عمر عثمان و علی دے منکر نے، امیر معاویہ ابو ہریرہ دے منکر نے، والذین کفروا، وہ لوگ جڑے منکر نے اللہ فرماندے نے او میرے دوست نہیں، او میرے پیارے نہیں، او میرے ولی نہیں۔ او کون نے؟ اللہ فرماندے نے اولیاء اہم الطاغوت، او طاغوت دے دوست نے، او شیطان دے دوست نے، او شیطان دے ولی نے، او اللہ دے ولی ہو سکدے۔ جڑے ایمان اسلام نماز حیا دین دے قرآن دے منکر نے او اللہ دے دوست نہیں ہو سکدے۔
اللہ دے دوست، اللہ دے پیارے، اللہ دے ولی ایماندار نے، اہل ایمان نے، ایمان نو قبول کرن والے نے، لوگاں نو اندھیریاں چوں نکالن والے نے۔ قرآن دا تیسرا مقام اللہ پاک اپنے ولیاں دی شان و عظمت نو بیان فرماندے نے۔ اللہ فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين يقولون ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ اللہ پاک نے اپنے ولیوں دی شان و عظمت نو بیان فرمایا ہے، فرمایا اللہ دے ولی کون نے، عباد الرحمن کون نے، وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا۔ اللہ فرماندے نے جڑے میرے ولی نے او زمین تے بڑی نرمی دے نال چلیا کردے نے۔ اللہ دے ولی زمین تے اکڑ کے چل دے، اللہ دے ولی زمین تے بڑی نرم چال چل دے نے، بڑے وقار تے سنجیدگی نال چل دے نے۔ اللہ دے ولی تکبر دی چال نہیں چل دے، اللہ دے ولی زمین تے دھریساں نہیں مار دے۔ توجہ ہے؟ 12 ربیع الاول آیا نا، یقین جانو اسی سفید داڑیاں لے بابیاں نو دیکھیا جڑے مسیتاں چ دھریساں پہ مار دے نے۔ اللہ دے ولیاں دی یہ شان نہیں، اللہ دے ولیاں دی یہ عظمت نہیں، اللہ دے ولیاں دی یہ صفات نہیں۔ اللہ دے ولی دریسا نہیں مار دے، اللہ دے ولی نچ دے ٹپ دے نہیں، اللہ دے ولی زمین تے تکبر دی چال نہیں چل دے، اللہ دے ولی زمین تے گھنگرو پا کے دھمالا نہیں پایا کر دے، اللہ دے ولی وقار و عزت دی چال چلیا کر دے نے۔ یہ قرآن بیان کر رہا ہے، یہ میری گل نہیں، یہ اللہ دا قرآن بیان کر رہا ہے۔ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا۔ اللہ فرماندے نے ساڈے جڑے بندے نے عباد الرحمن نے، انہاں دی عظمت کی ہے، انہاں دا شان کی ہے، انہاں دا مقام کی ہے۔ اللہ فرماندے نے زمین تے بڑی نرمی دے نال چلیا کردے نے۔ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ تے او جاہلاں دے نال جھگڑا بھی نہیں کیتا کردے، او جاہلاں دے نال لڑائی بھی نہیں کیتا کردے۔ اللہ دے ولی گل گل تے جھگڑا نہیں کردے، اللہ دے ولی گل گل تے لڑائی نہیں کردے، بندے بندے دے گل نہیں پیا کردے۔ اللہ دے ولی سلام کہہ کر کے گزر جاندے نے۔ اگے اللہ فرماندے نے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا۔ اللہ دے جڑے ولی نے انہاں دیاں راتاں کیویں گزردیاں نے، انہاں دے دن کیویں گزردے نے۔ اللہ فرماندے نے انہاں دیاں راتاں یبیتون لربہم سجدا وقیاما، سجدے اندر گزردیاں نے تے قیام اندر گزردیاں نے۔ اللہ دے ولی سجدے اندر راتاں گزاردے نے، اللہ دے ولی قیام اندر راتاں گزاردے نے۔ اللہ دے ولی بنگا پی کر کے راتاں نہیں گزاردے، چرساں پی کر کے راتاں نہیں گزاردے۔ اللہ دے ولی ساری رات محفل موسیقی اندر رات نہیں گزار دے، اللہ دے ولی عبادت اندر رات گزار دے نے، اللہ دے ولی اللہ دی بندگی اندر رات گزار دے نے۔ اللہ فرماتے نے یبیتون لربہم سجدا وقیاما، کدے سجدے اندر کدے قیام اندر، کدے سجدے اندر کدے رکوع اندر، کدے سجدے اندر کدے تشہد اندر۔ اللہ دے ولیاں دی راتاں عبادت اندر گزریا کردیاں نے۔
والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم، تے جڑے اللہ دے ولی ہوندے نے وہ اللہ پاک دے کولوں اگ دے عذاب تو پناہ طلب کردے نے۔ توجہ کرے آجے، جڑے اللہ دے ولی ہوندے نے وہ اللہ پاک دے کولوں اگ دے عذاب تو پناہ طلب کردے نے۔ اللہ دے ولی اگ نال پیار نہیں کردے، اللہ دے ولی اگ نال محبت نہیں کردے۔ اج دنیا جنہاں نوں ولی آندی ہے وہ اگ جلائی پھردے نے، وہ اگ دے اتے بہندے نے، وہ اگ تے اکٹھے ہوندے نے، یہ اگ نو بجھن ہی نہیں دیندے، منج جلا ہو جائے، یہ اگ نو بجھن ہی نہیں دیندے۔ اللہ دے ولیاں دی یہ شان نہیں، اللہ دے ولیاں دا مقام نہیں، اللہ دے ولیاں دی یہ نشانی نہیں، اللہ دے ولیاں دی عظمت نہیں۔ جڑے اللہ دے ولی نے اللہ فرماندے نے یقولون ربنا اصرف عنا عذاب جہنم، یہ اللہ پاک کو پناہ طلب کردے نے، اے میرے اللہ سانو عذاب جہنم تو پناہ دے دے، اگ دے عذاب تو سانو محفوظ فرما لے۔ اللہ دے ولی اگ دے قریب نہیں جایا کر دے، اگ نو بالیا نہیں کر دے، اگ دی عبادت نہیں کیتا کر دے، اگ دے ارد گرد طواف نہیں کیتا کر دے۔ یہ اللہ دے ولیاں دی شان و عظمت نہیں، یہ اللہ دے ولیاں دی مقام تے فضیلت تے مقام تے شان نہیں۔ حضرات محترم اللہ پاک نے اپنے اولیاء دی عظمت نو قرآن پاک اندر بیان کیتا ہے۔ یہ کیویں ہو سکدا ہے اللہ پاک نبیاں دی شان دا ذکر قرآن وچ کرے، اہل حدیث تسلیم کردا ہے اللہ اپنے صحابیاں دے جناب عظمت دا ذکر قرآن پاک اندر کرے، اہل حدیث تسلیم کردا ہے تے اللہ اپنے ولیاں دی شان دا ذکر قرآن وچ کرے۔ اسی کیویں انکار کر سکنے ہاں؟ لوگو اللہ دے ولیاں دی شان برحق ہے، اللہ دے ولیاں دا مقام برحق ہے، اللہ دے ولیاں دی فضیلت برحق ہے۔ جڑا اللہ دے ولیاں نال دشمنی رکھے، پیغمبر دی حدیث ہے، فرمایا حدیث قدسی ہے، اللہ پاک فرماندے نے من عاد لی ولیا فقد آذنتہ بالحرب، جڑا میرے کسے ولی نال دشمنی رکھے وہ میرے نال اعلان جنگ پیا کردا ہے، میں او دے نال اعلان جنگ پیا کرنا۔ وہ جنگ واسطے تیا اللہ نال جنگ کرے گا وہ بندہ جڑا کسے اللہ دے ولی نال دشمنی رکھے، جڑا کسے اللہ دے ولی دے بارے اپنے دل اندر نفرت رکھے۔ لوگوں اپنے دلوں نو پاک کیجئے، اسی اولیاء اور رحمان دے نال محبت کرن والے آؤں، اسی اولیاء اور رحمان دے نال پیار کرن والے آؤں۔ ساڈے دلاں دے اندر اللہ دے ولیاں دی عظمت و شان موجود ہے، اسی بیان بھی کردے ہاں، تسلیم بھی کردے ہاں، اسی منکر نہیں، انکاری نہیں۔ اس تو آگے بڑھیے، جویں اللہ دے ولیاں دی شان برحق ہے، ایویں اللہ دے ولیاں دی کرامت بھی برحق ہے۔ شان دا ذکر بھی قرآن اندر تے کرامت دا ذکر بھی قرآن اندر، شان و عظمت دا ذکر بھی قرآن پاک اندر تے کرامت دا ذکر بھی قرآن پاک اندر۔ جویں اللہ دے ولیاں دی شان برحق کے، ایویں اللہ دے ولیاں دی کرامت بھی برحق کے۔ اسی انہوں تسلیم کر دیاں، منکر نہیں۔ لیکن ایک گل یاد رکھے آجے، ادھر میرے ول ویکھنا، ایک ہے اللہ پاک دا مسئلے نو سمجھو، ایک ہے اللہ پاک دا قانون، ایک ہے اللہ پاک دی قدرت، ایک ہے اللہ پاک دا قانون، ایک ہے اللہ دی قدرت۔ یہ دو الگ الگ لفظ نے، ایک ہے اللہ دا قانون، ایک ہے اللہ دی قدرت، ایک ہے اللہ دا قانون، ایک ہے اللہ پاک دی قدرت۔ یہ دو لفظ یاد کرو، ایک ہے اللہ دا قانون، ایک ہے اللہ پاک دی قدرت۔ اللہ دا قانون کی ہے کوئی بچہ ماں باپ تو بغیر پیدا ہو سکدا، کسی بی بی دیاں بچہ پیدا ہو جائے، وہ شادی نہ ہوئے، دنیا دی نے بدکاری کیتی ہے، گناہ کیتا ہے، کیوں؟ یہ اللہ دا قانون ہے، کوئی بھی بچہ بغیر باپ تو پیدا ہو سکدا نہیں، اللہ دا قانون ہے، قانون فطرت ہے۔ کہ اللہ دی قدرت کیا ہے؟ سیدنا عیسیٰ ابن مریم نو اللہ پاک نے بغیر باپ تو پیدا فرمایا ہے، اے اللہ پاک دی قدرت ہے۔ ایک ہے قانون، ایک ہے قدرت۔ قدرت اور چیزیں، قانون اور چیزیں۔ ایک گل یاد رکھے آجے، جڑی اللہ دی قدرت ہے وہ اللہ دے قانون تے غالب ہے،
جڑی اللہ دی قدرت ہے وہ اللہ پاک دے قانون تے غالب ہے. جدو اللہ چاہتا ہے اپنی قدرت دا اظہار فرما لینا ہے, قانون سارے اپنے توڑ دینا ہے. میرے اللہ دی اپنی مرضی ہے. حضرات محترم توجہ کرنا, غور کرنا, اللہ پاک دی قدرت جے کسے نبی دے ہتھوں ظاہر ہو جائے انہوں اللہ دے نبی دا معجزہ کیا جاندہ ہے. اللہ دی قدرت کسے نبی دے ہتھوں ظاہر ہو جائے انہوں معجزہ کیا جاندہ ہے. تے اللہ دی قدرت جے کسے ولی دے ہتھوں ظاہر ہو جائے تے انہوں کرامت کیا جاندہ ہے. اینی ساری گل تسا سمجھنی ہے. ایک ہے اللہ دا قانون, ایک ہے اللہ پاک دی قدرت. اللہ دی قدرت قانون تے غالب ہے. جی اللہ دی قدرت کسے نبی دے ہتھوں ظاہر ہو جائے انہوں معجزہ کیا جاندہ ہے. جی اللہ دی قدرت کسے ولی دے ہتھوں ظاہر ہو جائے انہوں کرامت کیا جاندہ ہے. حضرات محترم قرآن پاک اندر بھی حدیث پاک اندر بھی جناب اللہ پاک نے میرے محبوب مصطفیٰ نے بے شمار مسالہ نو بیان کیتا ہے جدے اندر جناب کرامات دا ذکر ہے. توجہ کرنا, غور کرنا, لیکن ایک قانون تے اصول یاد رکھے آجے. جڑی ہے نا اللہ دی قدرت, جڑی اللہ دی قدرت ہے, جڑی اللہ دی قدرت ہے نبی دے ہتھوں ظاہر ہوئی تے معجزہ, ولی دے ہتھوں ظاہر ہوئی تے کرامت. کرامت کدو ظاہر ہوندی ہے جدو چار چیزاں نو خطرہ ہوئے ادو اللہ پاک اپنی قدرت دا اظہار فرماندے نے. جدو ولی دی جان نو خطرہ ہوئے, جدو ولی دے ایمان نو خطرہ ہوئے, جدو ولی دی عزت نو خطرہ ہوئے, جدو ولی دی جان نو خطرہ ہوئے, جدو ولی دے مقام نو خطرہ ہوئے, حضرات محترم اللہ پاک اپنی قدرت دا اظہار فرما دیندے نے. اور اللہ دے ولی دی عزت و شان, اللہ دے ولی دی جان ایمان بچا لیا کر دے نے. توجہ کرنا, غور کرنا, اللہ پاک نے اپنی پاک کلام قرآن پاک اندر ایک کرامت نو بیان کیتا ہے. میں وہ کرامت تو اڈے سامنے ذکر کرنا چاہنا. اللہ دے قرآن دا تیسرا پارا جے, سورت دا نام سورہ آل عمران جے. اللہ پاک نے قدرت نو اپنی نو ظاہر کیتا ہے. ایک جناب اپنی ولیہ دے ہاتھ تے ظاہر کیتا ہے. یہ ولیہ کون ہے؟ دا نام سیدہ بی بی مریم علیہ السلام. ایک گلے بھی یاد رکھے آجے, کوئی عورت اللہ دی نبی بن سکتی؟ کسی عورت نو اللہ نے نبوت عطا کی تھی نہیں, لیکن جڑا درجہ ولایت اس تے عورتاں بھی فیض ہو سکدیاں نے. عورت بھی درجہ ولایت تے جا سکتی ہے. ساڑھے معاشرے دا کنسپٹ غلط ہے کہ صرف اللہ دے بندے مرد ہی صرف اللہ دے ولی بن سکتے ہیں, عورت نہیں. عورت بھی اللہ دی ولی بن سکتی ہے. ایک کنسپٹ غلط ہے ساڑھے معاشرے دا. حضرات محترم اللہ پاک نے اپنی پاک کلام قرآن پاک اندر ایک عورت دی کرامت نو بیان فرما دیتا ہے. سیدہ مریم علیہ الرحمہ دی ماں محترمہ, انہوں نے ایک جناب نظر مان لئیے کی آندیاں نے, انی نظرت للرحمن صوما. جناب حضرت بی بی مریم دی والدہ محترمہ نے جناب ان کر کے نظر منی, میرے اللہ میرے پیٹ اندر جڑا بھی بچہ ہوئے گا میں تیرے راستے تینوں قربان کر دیاں گی, تیرے دین دا خادم بنا دیاں گی. اللہ پاک دی مرضی. انہوں نے تے اللہ پاک کو بچے دی امید کی تھی سی, لیکن بچی پیدا ہو گئی. سیدہ بی بی مریم دی والدہ کی کہن لگیاں, ولیس ذکرو کلونسا, میرے اللہ عورت مرد دی طرح نہیں ہوندی, بچے بچیاں بچیاں دیاں طرح نہیں ہوندیاں, بڑے مسائل معاملات, لیکن میں نظر منی ہے میں نو تیرے رستے تے قربان کرنا ہے, تیرے دین واسطے وقف کرنا ہے. سیدہ مریم علیہ الرحمہ اے جناب ایک بند کمرے دے اندر عبادت کر رہیاں نے, تے اللہ دے نبی جنہاں دا نام سیدنا زکریا علیہ السلام انہاں دی کفالت کر رہے نے. وقت اجازت نہیں دیندا, گل میں مختصر کر کے مسئلہ سمجھانا چاہنا. سیدنا زکریا علیہ السلام بی بی مریم دی کفالت فرما رہے نے. بی بی مریم ایک کمرے اندر بند نے, جناب اسی کمرے اندر عبادت کر رہی نے. سیدنا جناب زکریا علیہ السلام صبح شام کھانا پہنچا رہے نے. ایک دفعہ اتفاق نال انج ہویا ہے کہ جناب زکریا نبی کسی سفر تے نکل گئے, ذہن اندر بات نہ رہی, خیال اندر بات نہ رہی. جناب بی بی مریم نو کھانا پہنچانا بول گئے,
کئی دن گزر گئے. سیدنا زکریا علیہ السلام نو اچانک جدو یاد آیا دور جا کر کے کہ مریم نو تے کھانا میرے ذمے تے میں دور چلا گیا. انہوں نے جناب جلدی دے نال واپسی دی راہ لئیے. ذہن اندر خیال کیے, ذہن اندر بات کیے, بی بی مریم تے مر چکی ہوئے گی, کئی دن گزر گئے, کھادا پیتا کوئی نہیں. سیدنا زکریا علیہ السلام آئے, جلدی دے نال آ کر کے دروازے دا تالا کھولے آئے. جدو اندر داخل ہوئے تے کی منظر دیکھے آئے, بی بی مریم دے سامنے بے موسمے پھل پے ہوئے نے. او پھل نے جنہاں دا موسم ہی کوئی نہیں. گرمیاں نے تے سردیاں دے پھل, سردیاں نے تے گرمیاں دے پھل. سیدنا زکریا علیہ السلام نے جدو پھل دیکھے, مریم نو زندہ دیکھے آئے, فوراً سوال کیتا ہے, اے مریم تالے دی چابی میرے کو لے, تیرے کو لے پھل کنے پہنچائے نے, تیرے کو لے رزق کنے پہنچایا ہے. اے مریم انا لکے ہاذا, اے پھل کتھوں آ گئے, تالے دی چابی تے میرے کو لے. اگو بی بی مریم جواب دین دیئے, اے زکریا نبی تالے دی چابی تہاڈے کولے, رزق دی چابی میرے اللہ کولے. رزق پہنچان والا کون؟ اللہ. رزق دی چابی اللہ کولے. انا لکے ہاذا, اے مریم پھل کتھوں آئے نے؟ سیدہ مریم نے جواب اندر کیا کہ آئے, اے نہیں کیا تسی اللہ دے نبی ہو, تہاڈے صدقیوں ملے نے, تہاڈے طفیلوں ملے نے, تہاڈی وجہ تو ملے نے, تہاڈے وسیلےوں ملے. نہیں نہیں نہیں, کوئی گل نہیں کیتی. اللہ دے ولیاں دا ایمان و عقیدہ ویکھ. سیدہ مریم جواب اندر کیاں دیاں نے, قالت هو من عند اللہ, یہ میرے اللہ نے رحمت فرمائی ہے, یہ میرے اللہ نے رحمت فرمائی ہے. سیدنا زکریا علیہ السلام سیٹ تے ہو گئے, محراب اندر چلے گئے, اتھے جا کر کے دعا شروع کیتی ہے, اے میرے اللہ جی مریم نو بے موسمے پھل دے سکنا ہے, مینوں بڑھاپے اندر بیٹا عطا فرما دے. ایک گلے بھی یاد رکھے آجے, جدو کسی بندے تے تسی ایسی نعمت دیکھو جڑی حیران کر دین والی ہوئے, تعجب اندر ڈال دین والی ہوئے, اسی وقت اللہ پاک کو نو الگ ہو کے دعا کیتا کرو, یا اللہ اس بندے نو نعمت دے سکنا ہے, میری بھی ہے پریشانی حل. یقین جانو بڑی دعا چھڑ دیجئے آسمان تے, اللہ بڑی قبول کردہ جے. ذرا تجربہ کر کے دیکھو, کوئی ایسا دوست, کوئی ایسا یار, کوئی ایسا بیلی, کوئی ایسا سنگی جس تے اللہ کوئی نعمت فرما دے, کوئی اللہ رحمت فرما دے, جیڑا بندہ حیران ہو جائے یار یہ نعمت اس بندے نو مل گئی, اللہ نے بڑی رحمت فرمائی ہے. ذرا سیڈ تے ہو کے نا الگ ہو کے دعا کرو, یا اللہ جی تو استرامت فرما سکنا ہے, میری بھی یہ مشکل حل فرما دے. سیدنا زکریا علیہ السلام نے اپنے لئے اپنے بچے دی دعا فرما لئیے. حضرات محترم اللہ پاک نے اپنی ولیہ دی کرامت نو بیان کیتا ہے. سیدہ مریم دی جان نو خطرہ ہے, اللہ نے کرامت ظاہر کر دیتی, قدرت دا اظہار فرما دیتا ہے, بے موسمی پھل پہنچا کر کے مریم دی جان نو بچا لیا ہے. حضرات محترم جدو بھی اللہ دے ولی دی جان نو خطرہ ہوئے, اللہ کرامت نو ظاہر کر دیندہ ہے. اور ایک گلے بھی یاد رکھے آجے, کرامت اللہ دے ولی دے اختیار ہوندی, اللہ دے ولی نو کوئی پتہ نہیں ہوندہ میرے ہتھوں کرامت ظاہر ہونا لیے. بلکہ سید جنید بغدادی رحمہ اللہ فرماندے نے, لوگو جیڑا بندہ کہے نا اے مینو ویکھو میں دریا تے تیردا ماں تے میرے پیر بھی گلے نہیں ہوندے, سمجھ لو کہ بندہ جادوگر جے, اللہ دا ولی نہیں جے. جیڑا ہوا اندر اڑے پراں تو بغیر انہوں سمجھ لو کہ اے جادوگر جے, اے اللہ دا ولی نہیں جے. حضرات محترم اللہ دے ولی نو کوئی پتہ نہیں ہوندہ کرامت کیویں ظاہر ہوئے گی, کیویں اللہ پاک میری جان بچائے گا, کیویں میری عزت بچے گی. نبیوں نو اے نہیں پتہ ہوندہ اللہ کیویں قدرت تے رحمت فرمائے گا. سیدنا موسیٰ نبی نو پڑھو, موسیٰ علیہ السلام دریا دے کنارے تے کھڑے نے, قوم نہ لے, قوم کی آندی ہے اے جناب موسیٰ نبی انا لمدرکون, ہن تے پا لے گیاں, ہن تے ہلاک کر دیتے جاواں گے, ہن تے تباہ کر دیتے جاواں گے, فرعون دیاں فوجاں چڑھ گئیاں نے. جناب موسیٰ نبی جواب اندر کی فرماندے نے, کلا ان معی ربی سیہدین, اے ہرگز نہیں ہو سکتا,
میرا اللہ میرے نال ضرور کوئی راستہ پیدا کرے گا. فرمایا میرے نبی فوج پیچھے چڑھ گئی ہے فرعون دی, ہن ذرا اپنا سوٹا مبارک اس پانی دی کمر تے مارو. حضرت موسیٰ پیغمبر نے سوٹے نو پانی تے ماریا ہے. اللہ نے 12 راستے پیدا کر دیتے. نبی نو اے نہیں پتا ہوندا کیویں میرا معجزہ ظاہر ہوئے گا, ولی نو اے نہیں پتا ہوندا میرے ہتھوں کیویں کرامت ظاہر ہوئے گی. حضرات محترم جدو بھی اللہ دے ولی دی شان جناب جان خطرے اندر ہوئے اللہ کرامت نو ظاہر کردا ہے. جدو اللہ دے ولی دا ایمان خطرے اندر ہوئے اللہ کرامت نو ظاہر کردا ہے. آؤ ایک اور مثال دے کے بات نو کلوز کریے. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا خبیب رضی اللہ تعالیٰ مکے والے نے بند کر دیتا ہے کمرے دے اندر. جناب خبیب نو قتل کرنا چاہندے نے. حضرت خبیب بند کمرے اندر نے, انہاں دا کھانا پینا بند کر دیتا گیا. صحیح البخاری اندر حدیث ہے. ایک دن کئی دنوں تو بعد انہوں نے ان کر کے خبیب دا دروازہ کھولے آئے, خبیب دی کھڑکی کھولی ہے, بڑا عجیب منظر دیکھے آئے. خبیب دے سامنے بے موسمے کیلے پے ہوئے نے. اے اللہ نے کرامتاں نو ظاہر کیتا ہے, اپنے ولیاں دی جان نو بچایا ہے. جدو بھی ولی دی جان نو خطرہ ہوئے اللہ کرامت ظاہر کردہ ہے, ولی دے ایمان نو خطرہ ہوئے. آؤ قرآن پڑھنے اللہ دے قرآن دا 15واں پارا سورت دا نام سورت الکہف. اللہ نے نا اپنے ولیاں دے نام تے سورت دا نام ہی رکھ دیتا ہے سورت الکہف. اس سورت دے اندر اللہ پاک نے کاف دا مانا غار, غار والیاں دی سورت. اللہ پاک نے اپنے ولیاں دا ذکر کیتا ہے. اس 7 نوجوان نے یا 5 نوجوان نے یا 7 نوجوان نے یہ اس وقت کھڑے ہو گئے جدو وقت دا حاکم تے وقت دا بادشاہ اپنے آپ نو رب کہہ رہے آئے. یہ اللہ دے ولی کھڑے ہو گئے, یہ اللہ دے پیارے کھڑے ہو گئے. آ کر کے کی آندے نے وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ فَأَبُوا إِلَى الْكَافِ يَنشُرْ لَكُمْ رَبُّكُمْ مِنْ رَحْمَتِهِ وَيُهَيِّئْ لَكُمْ مِنْ أَمْرِكُمْ مِرْفَقًا. اللہ پاک دے ولی کھڑے ہو گئے اپنی قوم نو کی آندے نے اے میری قوم ہا اولائی قوم اتخذوا من دونہی آلہا, تو اللہ پاک نو چھوڑ کے دوجے الہ بنا لینے. اسینہ نو کوئی الہ نہیں مندے, ساڑھا الہ کونے ربنا رب السماوات والارض لن ندعو من دونہی الہ لقد قلنا اذن شططا. اللہ پاک نو الہ تسلیم کیتا ہے. اے اللہ دے ولی وقت دے حاکم دے نال ٹکرا گئے نے, وقت دے بادشاہ دے نال ٹکرا گئے نے. جناب موقع پایا ہے تو دوڑ گئے, ایک غار اندر جا کر کے پناہ لئی. انہاں اللہ دے ولیاں نے غار اندر جا کے ایمان نو خطرہ ہے, جان نو خطرہ ہے, ایمان نو خطرہ ہے, ایک غار اندر جا کر کے پناہ لئی. اتھے لیٹے نے سو گئے نے. اللہ فرما دے نے ساں سلایا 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 ہے. کتنا کو سلایا ہے؟ 1 دن 2 دن 4 دن 5 دن 10 دن 20 دن 50 100 نہیں مہینہ سال 2 سال نہیں. اللہ پاک نے انہاں ولیاں نو 3 صدیاں تے 9 سال سلا دیتا ہے. 300 تے 9 سال 21 جگہ تے ستے رہے. اللہ فرماندے نے وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ, جدو سورج چڑھدا سی تے انج کر کے سورج روشنی پاندا ہے. اسا سورج نو حکم دے دیتا ہے سورج انہاں میرے ولیاں نو دھوپ نہیں لگنی چاہیے, تیریاں شعاواں انہاں تے نہیں پینیاں چاہیدیاں, ذرا اپنا پاسا پرت کے بدل کے گزر جایا کر. اللہ فرماندے نے آندیاں چلدیاں رہیاں, ہواواں چلدیاں رہیاں, ہواواں دے رب نے رخ موڑ دیتے. اللہ نے سورج دا رخ موڑ دیتا ہے. حضرات محترم ولی ستے رہے. اللہ نے ایک ایک ادا نو بیان کیتا ہے. رب کائنات فرماندے نے وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ, اسینہ دے پاسے بھی آپ تبدیل کر دے رہے. بندہ ستا ہوئے نا تے پاسے بدل دے, ایک سائٹ تھک گئی دوجی سائٹ تے چلا گیا ہے. اللہ فرماندے نے انہاں ولیاں دے پاسے بھی اسی آپ تبدیل کر دے رہے. فرشتیاں دی ڈیوٹیاں لگا دیتیاں نے, انہاں ولیاں دی حفاظت کیتی. 309 سال اکو غار اندر ستے رہے. اے اللہ دے ولی 309 سال تو بعد اللہ پاک نے بیدار کر لیا ہے. ایک دوجے تو سوال کر دینے کم لبستم, کتنا کو ٹھہرے آئی تھے؟ آندے نے یار 1 دن ٹھہرے آن لبسنا یومن و بعد یوم, یا دن دا تھوڑا جائیسا ٹھہرے ہو مانگے. اچھا جی بھوک لگ گئی, 309 سال ستے رہے, بھوک لگی. کئی بندے کہتے ہیں بھوک لگی ہوئی تے نیند نہیں آندی. انہاں اللہ دے ولیاں نو 309 سال بھوک لگی نہیں.
بیدار ہوئے تے فوراً بھوک لگ گئی. میرے اللہ دی اپنی مرضیاں قدرتاں نے تقسیماں نے. بیدار ہوئے تے بھوک لگ گئی. اللہ دے ولی کہن لگے اچھا انج کرو ایک نوجوان چلا جائے ازکا طعامن فلیاتکم برزق من, دیکھ کر کے ذرا پکیزہ کھانا لے کر کے آئے. یہ تو ایک گلے بھی ثابت ہوئی اللہ دے ولی محل کچیل کھاندے, اللہ دے ولی در بدر بھیگ منگ کے کھاندے. جڑا بھیگ منگ کے کھاوے اللہ دا ولی نہیں ہوندا. وہ لوگوں اللہ دے ولی در بدر بھیگ نہیں منگیا کر دے, اللہ دے ولی پکیزہ کھانا کھایا کر دے نے. حضرات محترم ایک نوجوان گیا بازار اندر کھانا لین واسطے, انہیں انج کر کے کرنسی نکالی دیتی. دکاندار آندا یار اتنے بڑی پرانی کرنسی تینوں کوئی خزانہ تے نہیں لب گیا؟ نہیں نہیں یار کل تے اسی جناب ستے ہیں تے اج اٹھے ہاں تے کرنسی لے کے نہیں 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 یہ تے 3 صدیاں پہلے دی کرنسی لئی پھرنا ہے, اینو پھڑو اینو کوئی خزانہ لب گیا ہے. میں کلا نہیں میرے نال 7 نوجوان اور نے 6 نوجوان اور نے انہاں دی جناب اطلاع مل گئی ہے. حضرات محترم مورخین نے بڑی پیاری گل لکھی ہے. اس وقت دا جڑا حاکم سی ایدی قوم اللہ پاک نو نہیں سی مندی, اللہ پاک دا انکار کر دی سی. ایک قوم دے جڑا وقت دا بادشاہ ہے یہ اللہ کو دعا کر رہا سی کئی دنوں تو, اے میرے اللہ کوئی ایسی رحمت فرما میری قوم دا ایمان بچ جائے, میری قوم دا ایمان بچ جائے. اللہ پاک نے انہاں ستے ولیاں نو جگا دیتا ہے, انہاں دی کرامت بھی ظاہر کر دیتی. او وقت دا بادشاہ وہ بھی اللہ دا ولی ہے, وہ دی کرامت بھی ظاہر کر دیتی. اللہ نے 2 کرامتاں ظاہر کر کے قوم دے ایمان نو بچا لے آئے, انہاں دی شان بیان کر دیتی. وقت دے جناب وقت دے لوگاں دا ایمان بچا لے آئے. حضرات محترم اتھے اللہ پاک نے اپنے ولیاں دی شان تے کرامت دا ذکر کیتا. اے ولیاں دی کرامت 309 سال ستے رہنا یہ اللہ دے ولیاں دی کرامت ہے. کرامتاں دا ذکر بھی قرآن پاک اندر, شان دا ذکر بھی قرآن پاک اندر. اہل حدیث کرامت دا بھی منکر نہیں, اہل حدیث شان دا بھی منکر نہیں. اسیاں نے لوگوں ہووے اللہ دا ولی, ہووے اللہ دا ولی او دے پیران دی جتی ساڑے سر دا تاج ہے, ہووے اللہ دا ولی او دے پیران دی جتی نہ لگن والی مٹی ساڑے اکھاں دا سرمائے, ہووے اللہ دا ولی 5 ٹائم دا نمازی ہووے, پابند صلاۃ و صوم ہووے. حضرات محترم اللہ دا ولی ہووے, پیارا ہووے, اللہ دا محبوب ہووے, اسی او دے نال محبت کرنے ہاں, پیار کرنے ہاں. ایک آخری گل سنیا جے, اللہ دے ولی کولو جا کے دعا کروانا یہ بھی سنت ہے. اللہ دے ولی کولو دعا جب تک اللہ دا ولی زندہ ہوئے یہ دے کولو دعا کروانا یہ سنت ہے, یہ پیغمبر دی سنت ہے. صحیح البخاری اندر لکھیا مدینے اندر پانی نہیں آ رہا, مدینے اندر بارش نہیں آ رہی. حضرت عمر نے حضرت جناب صحابہ نو کٹھیاں کیتا ہے, نماز استسقاء واسطے چلے گئے. جو دعا شروع کیتی ہے این کر کے سیدنا عباس رضی اللہ تعالی عنہ میرے نبی دے چاچا جان سیدنا عباس نو کول بلایا ہے. حضرت عباس دی کلائی چو پکڑ لیا میرے عمر نے, انج دعا شروع کیتی ہے. آندے نے میرے اللہ جب تک تیرا نبی زندہ سی سانو بارش دی ضرورت پیش آندی, تیرے نبی کو سی دعا کروان دے سی تو رحمت فرما دیندہ سی. ہن تیرا نبی فوت ہو گیا, دنیا تو چلا گیا ہے. آج ساڑے اندر اے عباس تیرا ولی موجود ہے, اللہ اس ولی نو اسی جناب وسیلہ بنا کے دعا کرنے آؤں. اللہ جی اس اپنے ولی تیرے ولی نو اسی وسیلہ بنانے آؤں, یہ دعا قبول کرتے سانو بارش دے دے. حضرات محترم اللہ دے ولیاں کو دعا کرانا یہ پیغمبر دے صحابیاں دا طریقہ ہے, یہ نبی پاک دی سنت ہے. ولیاں تو دعا کرانا جائز ہے, لیکن ولیاں دی قبر تے جا کے جناب چڑھاوے چڑھانا یہ قرآن تو ثابت نہیں, حدیث تو ثابت نہیں, پیغمبر دے صحابہ تو ثابت نہیں. حضرت عمر نبی پاک دی قبر تے نہیں آئے, حضرت عمر پیغمبر دی قبر تو آ کے سوال نہیں کیتا. حضرت عمر نے نبی پاک نو نہیں آ کے آکھیا انظر حالنا واسمع قالنا, اے اللہ دے رسول ساڈا حال دیکھو سانو بارش دیو, تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ. نہیں نہیں, حضرت عمر نے قبر تے آ کے کوئی سوال نہیں کیتا, بلکہ حضرت عباس نو وسیلہ بنا کے دعا کیتی ہے. وہ لوگو اللہ دا ولی زندہ ہوئے یہ دے کلو دعا کرانا ہے سنت ہے. اللہ دا ولی فوت ہو جائے پچھو قبراں تے جا کے دعا کروانا, اللہ دے ولیاں کلو منگنا
یہ قرآن تے حدیث دے خلاف مسئلہ ہے تے سب تو بڑی گل یاد رکھیا جے تیرے گھر دے اندر تیری ماں 5 وقت دی نمازی ہے تے جناب پردے دی پابند ہے، جے تیری بیوی پردہ کرن والی ہے تے 5 وقت دی نمازی ہے، جے تیری بیٹی پردہ کر دی ہے تے 5 وقت دی نمازی ہے، میں قسم اٹھا کے کہنا اس تو بڑا ولی کوئی نہیں۔ ولیاں دی دعا بعد آسمان تے چڑھ دیئے، ماں دی دعا پہلے آسمان تے پہنچ دیئے۔ ایک پاسے 70 ولی دعا کرن، ایک پاسے کملی جئی ماں بہ کے دعا چا کرے۔ اللہ دی قسم ماں دی دعا پہلے آسمان تے چڑھ جاندی ہے۔ جے تیرے گھر دے اندر 5 وقت دی نمازی عورت موجود ہے، تیری بیوی 5 وقت دی نمازی ہے، پردے دی پابند ہے، ایدے کولو دم کروایا کر، بیر نہ جایا کر دم کروان واسطے۔ آج لوکی کی کر دینے دم کروان واسطے بیر جان گے۔ وہ اللہ دے بندے جے تیرے گھر 5 وقت دی نمازی ماں بہن بیٹی بیوی موجود ہے، اس تو دم کروایا کر۔ اور نبی پاک دی سنت تے بیوی تو دم کروانا ہے۔ سید عائشہ میرے نبی نو دم کیتا کر دیاں سن رضی اللہ تعالی عنہا۔ اما جان عائشہ صدیقہ نے میرے نبی نو دم کیتا ہے۔ دم کے دے تو کروانا ہے اپنی ماں تو کروانا ہے، اپنی بیٹی تو کروانا ہے، اپنی بہن تو کروانا ہے، اپنی بیوی تو۔ اے نبی پاک دی سنت جی۔ ہن تسی کہو کہ مولوی جی دم بیوی تو کروائیے، پھوکا بیوی تو مروائیے، ذرا یہ گل کوئی سمجھ نہیں آندی۔ او بھائی تیری سمجھ چاہے یا نہ آئے، پیغمبر دی سنت ہے یہ۔ امی عائشہ صدیقہ میرے نبی نو دم کیتا کر دیاں سن۔ میرے نبی تو ود کے تیری شان ہے، میرے نبی تو ود کے تیرا مقام ہے، میرے نبی تو ود کے تیرا سٹیٹس ہے۔ اللہ دے رسول علیہ السلام اپنی بیوی تو دم کرواندے سی، امی عائشہ میرے نبی نو دم کیتا کر دیاں سن۔ اس سنت تے عمل کیتا کرو۔ اسی اللہ دے ولیاں دے منکر نہیں ہاں، ولیاں دی شان نو بھی تسلیم کر دے ہاں، کرامت دے بھی قائل ہاں، لیکن ایک گل یاد رکھیا جے جڑے اے منگتے پنتے تے اے جڑے چرسی بھنگی انہوں اسی اللہ دے ولی تسلیم نہیں کر دے ہوئے۔ اللہ دا ولی اسی دا ادب کرنے ہاں، احترام کرنے ہاں، او دے نال محبت کرنے ہاں، او دے نال پیار کرنے ہاں، او دا احترام بھی اسی عبادت سمجھنے ہاں۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرما دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔